ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حضرات ذی وقار دوستوں، بزرگوں،
نوجوان بھائیوں، ساتھیوں، آج کے اس درس قرآن کریم کے موقع پر کچھ باتیں اس تاریخ اسلام کے عظیم واقعے غزوہ احد کے متعلق جو کہ اسی مہینہ میں پیش آیا، کچھ باتیں عرض کرنے کا ارادہ ہے۔ اللہ رب العزت سے دعا ہے کہ اللہ تعالی کچھ ایسی باتیں اپنی رحمت سے القاء کریں جن باتوں کے سننے سنانے کے بعد، سمجھنے سمجھانے کے بعد ہم سب کو ایمان و عمل کی ترقی نصیب ہو۔ ویسے تو اس تاریخی معرکے کے کئی پہلو ہیں، اگر اسے چھیڑا جائے تو یہ ایک لمبا واقعہ ہے، لیکن یہاں میں آپ کو کوئی واقعہ برائے واقعہ سنانے نہیں آیا، بلکہ آنے کا مقصد یہ ہے کہ کچھ ایسی باتیں اور عبرتیں میں یہاں عرض کروں کہ جنہیں سن کر اور سمجھ کر ہمیں دین حق کی پیروی نصیب ہو اور ہمیں بھی دین اور شریعت پہ عمل کرنا آسان ہو جائے۔ ساتھی کہہ رہے ہیں پنجابی، چلو اپنی پرانی روٹین پر پتہ نہیں نہ چاہتے ہوئے میری زبان سے آج اردو شروع ہو گئی، حالانکہ یہاں تو درس پنجابی میں ہی ہوتا ہے۔ کوئی ضرورت سب تو بڑی چیز جڑی اس حق و باطل دے معرکے وچوں سمجھ آندی ہے وہ ہے حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی بے مثال اطاعت اور قربانی۔ سب تو بڑی چیز
جس وقت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اطلاع ملی کفار مکہ دے آن دی 3000 دا لشکر اور بڑی تیاری نال اور یہ جنگ انہیں محض جنگ نہیں ہوئی بلکہ انہوں نے دلیں چ انتقام دی اگ بھڑک رہی ہے، کیونکہ 1 سال پہلے بدر دے موقع انہاں کفار مکہ دے 70 چوٹیاں دے سردار قتل ہو گئے۔ بڑی زبردست قسم دی شکست فاش انہوں ہوئی۔ اے اس بدلے دے اتارن واسطے، انتقام لین واسطے ذرا ہور بھڑکے ہوئے، لیکن انہوں دے مقابلے جس لئے ملتی ہے نا اطلاع حضور اکرم صلی اللہ علیہ وسلم تے حضرات صحابہ کرام نو، انہاں دی بے مثال اطاعت اور جذبہ، وہ بندہ جلے پڑھتا ہے نا حیران ہوتا ہے۔ اور ایک چیز سمجھ آتی ہے کہ وہ جڑا اللہ قرآن کریم انہوں نے ایمان نو مثال بنا کے بطور معیار دے پیش کیتا ہے نا کہ ایمان لے آؤ جی میں میرے نبی دے صحابہ ایمان لے آؤ، وہ بالکل 100% درست نظر آتا۔ میں یہ گزارشات عرض کر کے میرا مقصد یہ ہے کہ میں تنوں حضرات صحابہ کرام دی وفا شعاری سناواں، انہاں دی اطاعت گزاری سناواں، تاکہ اللہ کرے ساڈے دلاں چی او تذکرہ سن کے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت کا جذبہ پیدا ہو جائے۔ اللہ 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 اللہ۔ سب تو پہلی چیز حضور مشورہ کرتے یہ جڑا ہن لشکر آ رہا ہے تے بالکل نزدیک پہنچ گیا ہے مدینے دے، انہاں دا مقابلہ اتھائی اندر رہ کے کرنا ہے مدینہ یا باہر نکل کے کرنا ہے، یہ پہلا مشورہ ہے۔ اندازہ لگاؤ کہ مشورے طے اے ہویا جبکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی بھی یہ خواہش کے اتھائیں اندر مدینہ دے اندر ہی ٹھہر کے مقابلہ کیتا جائے، لیکن صحابہ کرام دی اطاعت جذبہ اتنا زیادہ ہے، آدھے نہیں یا رسول اللہ کہ نہیں ہو یہ نہ سمجھن بھئی یہ بوز دل ان گھرچ بیٹھے رہے، باہر نکل کے لڑائی کر سکتے۔ اور پھر جس ذوق اور جس جذبے اور جس شوق دے نال او شریک ہوئے، سبحان اللہ، جلے حضور صفاں پہ تیار کر دینا تے جڑے جڑے بندے نال شریک کرنے جنہاں نال لے کے ونجنا، اس لئے اے جڑے چھوٹے چھوٹے بچے حضرات صحابہ کرام دے سیرت دی کتابیں موجود ہے، سیرت نگارہ نے لکھیا ہے، اس دی آواز کم کر دو، منہ مورا کرو اس کا۔
رخ ادھر کر دیو، آواز ویسے تھوڑی کم کر دو، بس ٹھیک۔ اللہ اللہ۔ تو او اس شوق تو جو ساڈا بھی نام لکھیا بنجے، عمر چھوٹی ہے لیکن انجے قدم اتا چا کے اپنا قد ودھا کے کھلوندے نے بچے، جو سانو حضور چھوٹا نہ سمجھن تے پیچھا نہ کر چھوڑن، اساں حضور دے نال شریک ہونا چاہنے ہاں۔ کوئی طریقہ ایسا ہوئے کہ ساڈا نام بھی مجاہدین دی صف دے اندر شامل ہو۔ یہ تو حضور دے صحابہ، ایک اوہی تا ہیں نا پیچھے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے، انہاں دے نبی آکھیا کہ اللہ دا حکم ہے جہاد واسطے نکلنا ہے، انہاں کے جواب دیتا فَذَهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ اے موسیٰ خود جا، اپنے رب نو نال لے جا، آپ ونج کے لڑ لو، اسی تا اے بیٹھے۔ انہاں دا جواب نہ شکریہ دا بنی اسرائیل دا، جبکہ انہاں دے مقابلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو اگر ویکھیا جائے تو اتھے تا ایسے ایسے واقعات نظر آندیں تے ایسی ایسی قربانیاں نظر آندیں کہ انسان حیران ہو گئے۔ بچیاں دا اے جذبہ تے نوجواناں دی تا اللہ اللہ، انہاں دا جذبہ تے کمال ہے۔ ایک بچے نو حضور نے شامل کر لیا، اس نے حضور نو تسلی دیتی ہے کہ میں اس معاملے بڑا باہمت ہاں۔ حضور نے انہوں شامل کر لیا، اس دے انہیں پتہ لگ جاتا ہے۔ حضور فرمایا ٹھیک ہے کشتی کرو، وہ کشتی کرائی گئی تے جیڑا آ کے ایک گل پیا کردا ہے، اس نے انجے منٹا سیکنڈ اس نو پچھاڑ دیتا، جنہوں شامل کیتا او دی کنڈ چلائی۔ حضور نے اس دا جذبہ ویکھ دے ہویا اس دوسرے بچے نو بھی لشکر دے وچ شامل فرمایا۔ اے بچیاں دا جذبہ، ساڈے بچے نو تا فرصت کوئی نہیں نا موبائل تو یا گیماں تو، یا آج کل تا نوی مصیبت ٹک ٹاک والی آئی نا، سب نوجوان لڑکے لڑکیاں چند ٹکیاں اور چند پیسیاں دی خاطر اپنی عزت نو سرے بازار ننگا کر رہے، سرے بازار۔ مقصد کیا ہے؟ مقصد وہ چند ٹکے، چند روپے۔ یہ ویدہ ہے کہ میرے لائک کتنے ہو گئے، میرے لائک کتنے، من کتنے لوگاں لائک کیتا میرے اس کلپ نو، میری اس ایکٹنگ نو، میرے اس رویے نو۔ لوکاں دے لائک نال کیا ہے؟ اصل تا اے ویکھ کے تینوں اللہ تے اللہ دا رسول لائک کردا ہے کہ نہیں کردا۔ کدی ساڈا اندے بھی دھیان گیا؟ لوکاں دے لائک کرن نال کیا ہے؟ اس واسطے انہاں چیزاں نو سن کے ساڈے نوجوان دوستاں نو بھی سوچنا چاہیے کہ اتنی تنزلی کیوں آ گئی۔ چلو جڑے بھی بے عمل ہاں، بد عمل ہاں تو اسے نسل چنا، ہاں تو اسے لڑی چو، نسبت تو انہاں نال ہے، تو پھر وہ ساڑھے اندر وہ غیرت کیوں ختم ہو گئی؟
جبکہ اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم خود حضور دی یہ حالت ہے کہ آپ دی زندگی دا ایک طویل عرصہ ایو مدنی زندگی جڑی آپ دی کل 10 سال ہے نا، انہاں 10 سالاں چ ویکھ لو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے 27 جنگاں لڑیاں انہاں 8-9 سالاں دے وچ. کتنیاں؟ 27. اور بستر مرگ دے اخیر تے پین، موت دا وقت قریب ہے، آخری ساہ پہ لیندن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے مدینے دے باہروں لشکر اسامہ تیار کھلوتا، جہاد واسطے ایک لشکر تیار کر کے اس کو روانہ ہی کیتا ہے کہ نہ لئی وفات ہو. یعنی زندگی دے آخری ساواں تک اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اسے مشن لا الہ الا اللہ واسطے اپنی جاناں پیش کیتیاں، اپنے صحابہ نو پیش کیتا، اپنے مالا نو پیش کیتا. آج ساڑھے اندر اتنی تنزلی کیوں آ گئی ہے کہ ساڑھا دھیان دین والے پاسے رہ ہی نہیں. ایک لمحہ فکریہ صرف میں اسے واسطے یہ عرض کر رہا گزارشات کہ اسی بھی دین دا جذبہ اپنے اندر پیدا کریں. اے مال تے متاع تے دنیا دا پیسہ تے دولت اے سب اتھا ہی رہ ونجن والی چیز. اے کل دی ایک خبر چل دی ودی ہے فیس بک تے تو حضرات ویکھیو سی نوجواناں، اے سائیکل سراب سائیکل والا شیخ محمد اکرم نا لکھو یا جدی کمپنی بڑا مشہور، مطلب اس دی وفات ہوئی ہے، او دی ڈیڈ باڈی پئی ہے ہسپتال وچ، کفن دتا ہویا ہے، او دی میت پئی ہے تے او جتنے دن ہسپتال وچ رہیا ہے تے او منتا کردا رہیا انتظامیہ نو میرے گھر رابطہ کرو تے میرے کوئی بال بچے آمن میں مل لواں آخری وقت وچ. او حقلہ اس ہسپتال وچ فوت ہو گیا ہے، مر گیا ہے تے اس دی زندگی دا کمایا ہویا پیسہ، اس دی 3 بیویاں تے بہت سارے بچے جڑے او اس وچ اتنے مصروف ہیں کہ آخر وقت وچ اپنے باپ دی زیارت دا شرف بھی انہاں نو نصیب نہیں ہویا، توفیق نصیب نہیں ہوئی، حتیٰ کہ انہاں نے لاش دی وصولی تو ہی انکار کر چکا. ایک بہت بڑے بزنس مین دا واقعہ تازہ تازہ تسی فیس بک کو لو وائرل ہویا پیا ہے، ہر جگہ تے ایو نظر آ رہا ہے. اس دی میت پئی ہے تے اس دی لاش دی وصولی کرن والا اپنے پتراں چوں تے رشتہ داراں چوں تے گھر چوں کوئی، حالانکہ 3 بیویاں اور بچے، بہت بڑا بزنس مین، لیکن حالت ہے تے اساڈی ساری غفلت دی وجہ ایو شیاں نہ دنیا دیاں، مال تے متاع تے پیسہ تے دولت تے ایو پتر جنہاں تے مان کرے نیاز، ایو اولاد جدا بڑا فخر ہوندا ہے کہ میرا پتر. اور اللہ دا قرآن کیا دا المال والبنون زینت الحیات الدنیا، المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا. اور دنیا والوں المال والبنون، اے جڑا مال دنیا دا تے اولاد جڑا بڑا مان تے بڑا فخر ہے. اللہ دا قرآن آدھا ہے زینت الحیات الدنیا، اے ساری رونق اسے دنیا دی زندگی دے اندر ہے. اس رونق تے اس نعمت دا فائدہ محض دنیا تک محدود ہے.
زینت الحیات الدنیا، اے دنیا دی نموز و نمائش، اے دنیا دا بڑا فخر تے بڑا مان. والباقیات الصالحات خیر عند ربک ثوابا. انہاں اگے ون کے کم کوئی نہیں آمنا، اگے جس چیز نے کم آمنا ہے او باقیات صالحات، او باقی رہن والیاں نیکیاں. خیر عند ربک ثوابا، جڑیاں اپنے رب دے نزدیک ثواب تے اچھی امید دے لحاظ نال بڑیاں بہتر ثابت ہونیاں. تو وہ نیکیاں تے نیک اعمال تواڈے ثابت ہونے اچھے ون کے. ورنہ اس مال تے اس اولاد دے نتیجے دے اندر دنیاوی کوئی چند تھوڑا جہا ٹکیاں دا یا تھوڑے جے وقت دا نفع دا تانوں نصیب ہو سکتا ہے، آخرت دا نفع کدی مال دے نال نصیب. ہاں ایک طریقہ ہے کہ اس مال نو اللہ دے نال کوئی تجارت کر لئی جائے، سودا کر لے وجے، اس جان دا، انہاں اولاد دا اور بیٹیاں دا اولاداں دا اپنے مال دا تے اپنی جان دا جے سودا بندہ اپنے اللہ دے نال چا کرے ود امید ہے. جویں اللہ دا قرآن خود اعلان کردا ہے، اللہ تعالی دا اعلان. اللہ فرماندے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنہ. بے شک اللہ تعالیٰ نے خرید لیا ہے، ان اللہ، بے شک اللہ تعالیٰ نے اے سودا کر لیا ہے کس دے نال؟ اشترى من المؤمنین انفسهم واموالهم. اللہ تعالیٰ نے مومنہ دے نال اے سودا کیتا ہے کہ جان تے اپنا مال جیڑا ہے اے تسی مینوں دے چھوڑو تے میں بدلے دے اندر ایک ایسی نعمت تانوں دیواں گا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، جس نعمت دا نام کیا ہے؟ جنت. ایک اللہ دا سودا ہے، یا تا بندہ اے کرے پھر تے ہے اس مال تے اولاد دا اگے بھی فائدہ متعدی ہو ونجے. وگرنہ اگر غفلت اس پیا رہے تو پھر اے مال تے اے اولاد نیری ہلاکت تے تباہی تے بربادی ہے. کدی اس دے نتیجے دے اندر انسان نو آخرت دا فائدہ نصیب. یہ چیزاں سوچیاں ونجاں، اے درس اور اے تقریراں اور اے نشستاں اور اے مجلساں اور اے محفلاں، انہاں دا مقصد کیا ہے؟ محض ایو ہے کہ تھوڑی دیر وقت کٹ کے بندہ آوے تا مت بہ کے تھوڑی جئی اپنی آخرت دی فکر کر. زندگی تو ختم ہو گئی. حیاتک انفاس تعد فکلما، حیاتک انفاس تعد فکلما مزا نفس من انتقلت به جزعا. اے ساری دی ساری زندگی اے ساواں دا مجموعہ ہے، اے چند سانساں دا مجموعہ، زندگی سانساں دا مجموعہ. جڑے ویلے ایک سانس ساڈا نکلدا ہے تا ساڈا او مجموعہ تھوڑا ہو ویندا ہے. اے پوری زندگی ساواں دا سرمایہ، جتنے سا پوری دن پورے 24 گھنٹے اس مجموعے چوں نکل گئے. اے دن بدن ساڈا سرمایہ تھوڑا تو تھوڑا ہوندا چلا جا رہا ہے. ایک موقع ایسا سی کہ سرمایہ بالکل ختم ہو وجنا ہے تے اس ویلے بندہ آکسی اے کاش کہ میں سمجھ لیندا، اج میرے کول وقت ہوندا. اس ویلے اللہ تعالیٰ نو آکسی ربنا اخرجنا منها فإن عدنا فإنا
انا ظالمون۔ اللہ ایک موقع ہور دے میں وج کے دنیا دے اندر اپنی اصلاح کرن دا وعدہ کرے نہ تیرے نال، ایک موقع ہور دے مینوں میں دنیا دے اندر وج کے نیک تے چنگے عمل کرن دا وعدہ کرے نہ تیرے نال، ایک موقع مینوں ہور دے میں دنیا دے اندر اپنا مال تے متاع تے اولاد تیرے رستے دے اندر خرچ کرن دا وعدہ کرے نہ تیرے نال۔ لیکن اللہ کریم فرماونا ہے نہیں، اج جو کچھ ہو گیا وہ تسی تو میرے نافرمان بن کے آئے۔ میرا ایک قانون ہے کہ اگر میرا فرما بردار بھی آ کے میرے کو واپس ونجن دی اجازت منگے، میں اپنے فرما بردار بندے نو بھی واپس ونجن دی اجازت نہیں دیندا تے نافرمان نو کیویں دے سکدا؟ فرما برداراں نو اجازت مل سی، وہ بھی خواہش کرے سن۔ اے جڑی میں آیت پڑھی ہے، اے جڑے شہید ہوئے غزوہ احد، اور کافی سارے شہید ہو گئے، کتنے شہید ہوئے؟ 70 شہید ہو گئے۔ اللہ تے وقت انہاں دے متعلق باقیاں دا دل تھوڑا جہا پریشان ہویا کہ اج ساڑھے بہت سارے ساتھی ساڑھے کو وچھڑ گئے، تے حضور علیہ السلام دے کول آئے تے اپنی پریشانی دا اظہار اسے موقع تے آیتاں اتر گئیاں۔ اللہ اللہ لا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا، اے میرے نبی جی انہاں اپنے یاراں نو آکھو لا تحسبن الذين قتلوا فی سبیل اللہ امواتا، نہ گمان کرو انہاں نو جڑے قتل ہو گئے اللہ دے رستے دے اندر مردہ، انہاں نو گمان نہ کرو، بل احیاء عند ربهم یرزقون، او تا زندن اپنے رب دے کول اتھے انہاں نو روزیاں دتیاں جا رہی ہیں، او تا بڑی عیش تے بڑے آرام تے بڑے سکون دے اندر، کیونکہ انہاں نے وہ سودا کر لیا ہے جڑا سودا جس دی پیشکش اللہ نے کیتی ہے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، انہاں نے اللہ کریم دے نال جس سودے دی پیشکش کیتی ہے، اللہ کریم نے جس سودے دی پیشکش کیتی ہے انہاں نے اس سودے نو قبول کیتا ہے، اپنی جان بھی دے چھوڑی ہے، اپنا مال بھی خرچ کر چھوڑیا ہے، وقت اللہ نے انہاں نو جنت دے انہاں درجات دے وچ جڑے ویلے پہنچایا ہے، اتھے ون کے جڑے ویلے پہنچل تے اتھے ون کے خوش ہوئے، یستبشرون بنعمت من اللہ وفضل، اتھے اللہ دیاں نعمتاں ویکھیاں نے تا بڑے خوش ہو گئے، اللہ دے فضل ویکھے نے تے بڑے خوش ہو گئے، اتھے ون کے اللہ کریم نو دل جڑے ویلے اللہ تعالیٰ انہاں دے کولوں سوال کیتا ہے حل تشتہون شیئا، کوئی شے اگر تانوں چاہیے اس جنت وچ تے میں اللہ دیون نو تیار ہاں، اس ویلے آ دل لا حاجت لنا، سانو کوئی حاجت تے کوئی ضرورت کوئی نہیں، اللہ تو جنت دے چھوڑی، جنت دیاں نعمتاں دے چھوڑیاں، ساری دی ساریاں نعمتاں نچھاور کر چھوڑیاں، ہن سانو کسی چیز دی ضرورت کوئی نہیں، اللہ دے نہیں مینوں دسو میں تانوں کچھ دیونا چاہنا، اس ویلے آ دل لا حاجت لنا، سانو کوئی ضرورت تے حاجت کوئی نہیں، اس موقع تے اللہ کریم وطری واری پوچھ دل فلما علموا اللہ یترکو، جڑے ویلے وے دل جو اللہ بغیر پوچھے دے چھڑے دا نہیں، اس ویلے آ دل انت رد ارواحنا الى اجسادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخری، او اللہ جے دیونا چاہنا ہے اول تا ضرورت کوئی نہیں، سانو ہر شے دے چھوڑی آئی، جے تو نہیں چھوڑے دا تے ضرور پوچھ دے ساڑے کولوں تے کچھ دیونا چاہنا ہے، دوات ساڑی یہ خواہش ہے جو انت رد ارواحنا الى اجسادنا،
وت اے کر جو ساڈیاں روحاں نو واپس لوٹا ساڈے جسماں وال او جسم جڑے دنیا دے اندر زخمی ہو گئے او جسم جڑے دنیا دے اندر قتل ہو گئے او جسم جڑے دنیا دے اندر شہید ہو گئے او جسم جڑے تیرے راہ دے اندر خون دے اندر لت پت ہو گئے او جسم جنہ دے اکھ بھی کٹ دتیاں گئیاں اکھاں بھی کٹ دتیاں گئیاں کن بھی کٹ دیتے گئے نک بھی کٹ دیتا گیا ہوٹھ بھی کٹ دیتے گئے اور جویں اللہ دے نبی جی دا چاچا سکا چاچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ جانہو اسے جنگ احد دے موقع دے اندر کس طریقے دے نال انہاں دا مسئلہ کیتا گیا تے انہاں دے ہوٹھ بھی کٹ دیتے گئے حالانکہ او چاچا ہے جڑے ویلے کھلوتے پچھو جہاد دی اجازت منگنے یا رسول اللہ میں نو اجازت دیو میں بھی بن کے اندر صفحے شامل ہو ونجا اللہ دے نبی فرمائیں دے چاچا ایک واری تو ٹھہر ون مجاہدین پہ جہاد کریں دل جڑے ویلے تیری ضرورت پہنچی تے میں تینوں بھیج دے ساں وقت تھوڑی دیر تو بعد اللہ دے نبی نو آ دن اللہ دے نبی جی مینوں کدیں بھیجو آ سامنے جنت پہ مل دی تے میں ایتھے کھلوتا مینوں اجازت دیو اللہ دے نبی جی بار بار اجازت منگن دے باوجود بھی نہیں دیندے حتیٰ کہ دل دی گل دس چھڑے دل میں تینوں اس واسطے اجازت نہیں پیا دیندا جو مینوں دنیا والے دسیں دل میں اپنے باپ عبداللہ دا چہرہ کوئی نہیں ویکھیا میرے پیدا ہونے تو پہلے میرا باپ عبداللہ دنیا تو چلا گیا تے میں اپنی پیدائش دے وقت بھی یتیم ہو کے پیدا ہویا تے میں اپنے باپ دا چہرہ نہیں ویکھیا میرے دل دے اندر امنگاں اٹھ دیاں ہائے کاش میرا باپ زندہ ہویا میں بھی اپنے باپ دی جھولی اچ بواں ہائے کاش میرا باپ زندہ ہویا میں بھی اپنے پیو دی انگلی نپ کے ٹراں ہائے کاش میرا باپ زندہ ہویا تو میں بھی اپنے باپ دے نال وہ محبتہ والا تعلق پیدا کراں لیکن لوگ میں دسیں دل باپ تا توڑا دنیا تو چلا گیا ہے لیکن آئے جڑا توڑا چاچا ہے امیر حمزہ انتا سنو ابی لوگ دسیں دل او میرا چاچا تیری شکل بالکل میرے باپ عبداللہ آ رہے اس واسطے میں نہیں چاہتا جو میرے باپ دی شکل میری اکھی تو جدا ہو بنجے اس واسطے میں تنوں اجازت نہیں دیندہ بار بار اجازت منگ دل تے اجازت اس واسطے نہیں دیندے اتنا لاڈلا تے پیارا چاچا امیر حمزہ لیکن جڑے ویلے وقت آ گیا موقع تے ضرورت پہ گئی اللہ دے نبی اپنے باپ دی شکل والے چاچے دی قربانی بھی دے چھوڑی اپنے باپ دی شکل والے چاچے دی قربانی بھی دے چھوڑی اپنا دل دے اتے وہ چھریاں تا چل دیاں وہ دل تا کٹدا تے اندرو تڑپدا دل جو میرا چاچا کدائیں میرے کو جدا نہ ہو ونجے لیکن وہ تو وہ ہویا جڑا قدرت نو منظورا اتھے جڑے ویلے پہنچے صفحہ دے اندر تے وحشی جڑے جس حجے تائیں اسلام قبول نہیں کیتا وہ پچھو تا کے چے تے اس تا بڑا مال تے پیسے مکائے ہوئے اس امیر حمزہ دے قتل واسطے لہذا وہ کے چے جو میں ہور کسے نو مارا یا نہ مارا میں امیر حمزہ دا قتل کر کے ضرور انعام ون کے لینے اللہ اکبر کبیرہ وقت اس نے قتل کیتا تے بعد ہندہ نے آکے مسئلہ بھی کیتا ہوٹھ بھی کٹ دیتے گئے نک بھی کٹ دیتا گیا کن بھی کٹ دیتے گئے اکھاں بھی کٹ دیتیاں گئیاں حتیٰ کہ سینہ مبارک چیر کے اندروں کلیجہ کٹ کے تے ہندہ نے اپنے دندن دے تلے چبا چھوڑیا اتنا زیادہ اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم نے قربانیاں دی دیاں خیر بہرحال اے دردناک واقعات اے جڑے پیش پیان دن سانو کے سبق پہ دن دن کوئی کہانیاں تنا سنن واسطے تھے آئے بیٹھے اساں اے سننے جڑے ویلے اللہ دے نبی اپنے دین واسطے اپنے سکے چاچے نو قربان کیتا اپنے باپ دی شکل والے چاچے نو قربان کیتا اپنے بڑے بڑے عظیم شان کمانڈروں نو قربان کیتا حتیٰ کہ بڑے بڑے صحابہ دیاں قربانیاں برداشت کیتیاں لیکن دین دا سودا نہیں کیتا حتیٰ کہ اپنے رشتہ داروں بھی قربان کیتا لیکن دین دا سودا نہیں کیتا حتیٰ کہ اپنے وطن تے چمن تے امن دا بھی اور جڑا قربان چا کیتا لیکن دین دا سودا نہیں کیتا آج تو تے میں اتنے کیوں پیچھے چلے گئے ہیں آج دین دا نقصان ہوئے ساڑے کنہ تے جو نہیں رنگ دی آج دین دا نقصان پہ آندہ ہوئے سانو کوئی
ذرہ برابر بھی تکلیف نہیں ہوندی، لیکن ساڈے ایک ٹکے دا نقصان ہوئے تا ساڈے دل دے اندر بڑیاں امنگاں اٹھدیاں، ہائے کیوں مینوں نقصان ہویا 10 روپے دا، کیوں مینوں نقصان ہویا 100 روپے دا، کیوں مینوں نقصان ہویا 500 روپے دا۔ اور دنیا دے اندر تا چند ٹکیاں دے نقصاناں تے ساڈیاں رات دیاں نینداں وی اڑ ویندیاں، لیکن اتنی کیوں تنزلی آ گئی تے اتنا کیوں ساڈے دل پتھر ہو گئے؟ ادوں اسلام دا خون ہوئے، پیغمبر اسلام دا مذاق اڑایا جاوے، قرآن کریم دی مخالفتاں کیتیاں جاویں، ساڈے مسلمان بھائیاں نو کٹیا ونجے، او فلسطین دے اندر، او کشمیر دے اندر، او برما دے اندر، او عراق دے اندر، او شام دے اندر، کیویں دنیا دے اندر ساڈے اسلام دے اوتے ظلم ڈھائے جا رہے ہیں، ساڈے مسلمان بھائیاں تے ظلم ڈھائے جا رہے ہیں۔ اتھے اساں اپنے ہتھاں دے نال کیویں اسلام دا مذاق اڑانے ہاں، کیویں شادیاں تے خوشیاں تے غمیاں دے موقع تے اللہ دے رسول نو ایک واری پاسے لا کے تے کیویں شیطان دا ناچ نچانے ہاں، تے کیویں شیطان دا مشغلہ تے میلہ لا چھوڑنے ہاں۔ کیوں ساڈے دلاں دے اندر دین دی قدر نہیں رہی؟ اللہ دے پیغمبر نا اس دین دی عمارت نو بڑے خون دے نال جڑا سیراب کیتا، اس گلشن نو اپنے خون دا پانی لا لا کے اس نو سیراب کیتا، تے جڑے ویلے تارا ور ہویا تے پھل پھل لگے لگ گئے، اس ویلے ساڈے حوالے ہو گیا، لیکن سانو شیطان نے اتنا ورغلایا کہ اساں اپنے دین دے سودے بازیاں تو بھی پیچھا نہ ہٹے۔ اللہ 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 اللہ، یہ واقعات سانو سبق دیں دیں کہ اساں بھی غیرت کریے، اساں بھی غیرت کریے، دل دے اندر دین دی قدر پیدا کرنا۔ خیر گل میں کیڑی کردا پیا، جو دنیا دا مال متاع ہے بڑا عارضی جہا، اے جے اگر اللہ نو ناراض کر کے اگا لگے گے اسے تے اتھے بن کے واپسی دی فرمائش کیتی تا اللہ واپس آون دے بنا، کیوں؟ تو تا نافرمان بن کے گیا کھلائے، جڑے فرما بردار بن کے گئے کھلے انہاں نو ہی واپسی دی چھٹی کوئی نہیں۔ او گل پہ سنیندم تے وچوں نکل آئیے گل۔ او شہداء جڑے ویلے جنت وچ پہنچن تے اتھے بن کے اللہ پہ پوچھدا ہے حل تشتہون شیئا، کوئی شے منگنی نے تا مانگ لو، تے او کیا دن ان ترد ارواحنا الى اجسادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخری۔ اللہ جے کرنا چاہنا ہے کوئی شے دیونا چاہنا ہے تا اے کر جو ساڈیاں روحاں نو ساڈے جسماں دے واپس چل لوٹا۔ یہ کیوں واپسی کی فرمائش کر؟ اللہ بزبان حال آکھنا چاہتے ہیں جیڑا مزہ تیرے راہ چ شہید ہوندیاں آیا ہی نہ، او مزہ تیری جنت چی۔ اس واسطے وقت ایک باری روحاں ساڑیاں نو پیچھے ملا ساڑے جسماں نال، اسی وقت زندہ ہوئیے، وقت ونیے تیرے دشمن دے نال مقابلہ کریے، پھر ساڑی گردن دے اتے تلوار چلے، پھر گولی لگے، پھر ساڑے جسم دے چیتھڑے اڈن، وقت ساڑی روح پرواز کرے، مڑ جنت دے استقبال ویکھیے، مڑ مزے ویکھیے شہادت دے، اللہ اکبر کبیرہ۔ تے اللہ کیا دا انی قضیت انہم لا یرجعون، میرا یہ فیصلہ ہے کہ جیڑا ایک باری ادھے آ گیا واپس میں اللہ اس نو ونجن دے دا۔ تو میں آدھا پیام جو اے تا اللہ نو راضی کر کے گئے شہید، تے اے آدھن سن واپس بھیج تے اللہ انہوں ہی واپس بھیجن واسطے تیار، تے جڑے نافرمان بن کے بیسو انہوں نے کتھوں موقع مل سی؟ گل تو میں اصل اے کر لیا۔ اللہ اکبر کر۔ اس واسطے صحابہ کرام دے واقعات ویسے بھی شوق نال پڑھیا کرو، سیرت دی کوئی کتاب تواڈے کول ہونی چاہیے سیرت دی۔ ویکھو ساڈے گھراں دے اندر خیر ہون تو وہ بھی ذرا سافٹ ویئر تبدیل ہوتا پیا، مزید اگے ہوندے آئے نو ناول تے ڈائجسٹ تے گھراں وچ چیزاں ساریاں، ہن تو خیر ہر چیز موبائل دے اندر شفٹ ہوندی جا رہی ہے نا۔
تو وہ ہر چیز سارے اندر موجود ہے، لیکن کمال مجال ہے جو سارے گھر صحابہ کرام دی سیرت دی کوئی کتاب ہوئے یا حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت تے کوئی کتاب ہوئے یا اساں اپنے مطالعے رکھی ہوئے ہن جو 40 50 60 سال تک پہنچ چکے ہیں، مجال ہے جو اساں حضور دی سیرت پڑھی ہوئے۔ اگر میں انہی تے سوال چکرا تھوڑے کو میں تھوڑے جو کتنے بندے جنہاں حضور دی سیرت پڑھی، جواب میں جنہاں ڈھائی سی تو پتہ ہے یہ ساری حالت ہے۔ لہذا گزارش کرن دا مقصد ہے کہ میاں دین دی قدر دل وچ پیدا کرو، دین دی قدر پیدا کرو۔ اے دنیا دا مال متاع اور دنیا دا سب کچھ اتنا ہی پیارا، اگے جو کچھ ہے کم آمنی ہے تو وہ باقیات صالحات، وہ نیک کم، وہ طاقت جڑی دین تے صرف کر چھوڑی، وہ مال جڑا اللہ دے بینک وچ جمع چکرایا اتھے ہی کریں دے ودے نا بیمہ پالیسیاں۔ آؤ میں بھی تو دساں ایک بیمہ پالیسی، اے تو بیمہ پالیسی کرے سو تو جڑی برکت راندی کھاندی وہ بھی ختم ہوئے سی، کیونکہ تو سب سودی نظام اور سود حرام، بالکل خالص حرام، خالص حرام۔ لیکن ایک بیمہ پالیسی ہے نے جو اللہ دے بینک وچ جمع کراؤ، کتے جمع کراؤ؟ اللہ دے بینک۔ وہ اللہ دے بینک وچ کیویں ویندا؟ حضور آئے گھر، بلکہ ایک صدقے دی ایک بکری آئی تے حضور حضرت عائشہ نو آکھ کے گئے بھی میں جا رہے ہیں مسجد تے اے ساری تقسیم کرنی۔ تھوڑی دیر بعد گھر آئے واپس تے پوچھا ہاں بھائی کتنا باقی، کتنا گوشت باقی؟ تے حضرت عائشہ فرماون لگی ما بقی منہا الا کتفھا، یا رسول اللہ کوئی شے نہیں باقی رہی سوائے وہ ایک دستی دے، بس وہ ایک دستی رہ گئی ہے، باقی تو میں سارا تقسیم کر چھوڑیا، ایو ایک باقی۔ حضور فرمایا اے ایک باقی ہے، بقیہ کلھا الا کتفھا، باقی تو او ہو گیا جڑا تو تقسیم کر چھوڑیا، ایک ہی تو باقی ہے، یہ تو ساڑھے کول ہے، باقی او ہو گیا یعنی سیب اللہ دے بینک کے چو او ہو گیا جڑا اساں صدقہ کر چھوڑیا۔ اساں دیانا بھی ہونے ساڑھے ہتھوں تا نکل گیا، اے ہن جی میں فصل گزری ہے گندم دی، اشر دے منے سے اساں ڈھلے ہاں، اشر نہ دے دے اللہ دے حق ماری بیٹھے ہاں، پھر دیاں بے برکتیاں اولادہ نافرمان ہو گئیاں، اللہ دے حق مار کے جو وہ کھواونا اولاد نو وقت میں دس او اولاد جڑی حرام دی غذا نال پئی پل دیئے او کیویں او دے وچ برکت پیدا ہو سی؟ اسے جو باروں دھوکے دے کے لوگاں نو فراڈ کر کے ہیں دو نمبریاں کر کے خیانتاں کر کے جھوٹ بول کے تے اساں چند ٹکے کما کے لیا ویے ہیں تے اساں او اپنی اولاد نو کھواویے، بیوی بچے نو کھواویے، دس مینوں گھر وچ امن کیویں ہوے؟ اس اولاد اس برکت کیویں ہو، وہ بیوی کیویں تابع دار ہو؟ اس واسطے او حضور نے ایک موقع تے فرمایا کہ ایک سیاتی علی الناس زمان، ایک زمانہ میری امت تے ایسا سی کہ لوگاں نو ایو فکر ہو سی بر روپیہ پیسہ آوے وہ اے پرواہ نہ کرے سن کہ اے حلال ہے یا حرام ہے، وہ آخسن میاں بس کوئی شے آمنی چاہیے۔ آج ساری حالت ہے کہ کوئی نہیں، یقین منو 100%، بندہ دے آوے صحیح بس جی میں آندی آوے۔ لہذا اتنی دین تو غفلت، اتنی بے پرواہی اور اتنا بالکل ہنجے ایک شے ہو جی بندہ فضول سمجھ کے سائڈ تے کر دیندا نا، یہ ساڑی ہن اے حالت ہے اپنے دین دے نال ساڑا رویہ ہن ہولی ہولی اتھوں تک پہنچ گیا کہ اساں معاذ اللہ منہ چ تے نہ آدے کہ دین فضول ہے، لیکن ساڈا عمل پہ دسیندا جو اساں فضول سمجھی ودے، ورنہ اگر وہ کوئی قیمتی چیز ہے تو وہ قیمتی کس واسطے؟ وہ قیمتی عمل واسطے، تاکہ وہ تے عمل کرن نال ساڈی تجارت، ساڈی زراعت،
ساڈا دفتر، ساڈا سکول، ساڈا گھر، ساڈا سسٹم، ساڈا کاروبار، ساڈا ادارہ جو بھی سیٹ اپ ہے کسے بندے دا وہ برکت پوے، برکت تاں پوسی جو شریعت کے اصولاں دے مطابق چل سی۔ انہاں جاناں دے چھوڑیاں اساں اپنی خواہش دی قربانی نہ دے سکتے۔ خواہش تو وہ بہت پیچھا رہ گئی انہاں دے واسطے۔ خواہش کیا چیز ہوندی ہے؟ تھوڑی جہی کوئی مصیبت تے اوکھا وقت آوے تو خواہشاں ساریاں ختم ہو نہیں ویندیاں، خواہش تو ایو کچھ ہوندی ہے، لیکن انہاں تا اپنیاں جاناں بھی قربان۔ اللہ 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 بچ درمیان ایک ایسا موقع آیا ہے اس جنگ کہ جتھے بہت زیادہ کھلبلی مچی ہے۔ ایک دفعہ انہیں سمجھو بھی جیتی گئی ہے جنگ، نس گئے کفار۔ حضور کھلاریا 50 بندہ ایک جبل رومات پہاڑی تے، بھئی تساں ایتھے کھلوتے رہنا، تساں تھلے فتح ہوئے یا شکست ہوئے تساں ایتھے ہی کھلو ہونا۔ تے جس لئے او لشکر سارا گیا، نس نکل گیا، یعنی انہوں نے مجبور کر دیتا، سب مال متا اتھائیں چھوڑ کے اپنا خوف زدہ ہو کے کہ اج وقت ساڑی خیر نہیں، پیچھے بدر ایک جڑا ساڑے نال ہویا اج وقت وہ ہونے لگا۔ جلے او نسے وہ جڑے اتے 50 بندہ کھلائے، انہیں سوچیا کہ حضور دا فرمان شاید جنگ دے دوران واسطے ہا کہ دوران جنگ تساں تھلے نہیں آمنا، ہوں تو جنگ ختم ہو گئی، دشمن ساڑا نس گیا، نکل گیا، تو وہ ویکھو نکلتا جا رہا ہے، لہذا تھلے لویے تھے اپنا مال غنیمت سمیٹیے اور معاملہ ختم۔ بس وہ تھوڑا جہا سوچ تے سمجھ دا فرق، انہوں آدھے اجتہادی غلطی، انہوں کیا آدھے نا اجتہادی غلطی، اجتہاد یعنی اپنی سوچ دے نال شریعت دے حکم وچ سوچ کے ایک فیصلہ کر لینا، انہوں کیا دن اجتہاد۔ یہ جڑا اجتہاد ہے نا، ایک کرنا بھی ثواب ہے، جڑا بندہ خطا کھا بنجے انہوں ایک اجر ملتا ہے، جڑا بندہ درست ہوئے انہوں 2 اجر مل دن، ایک اجر درست ہون دا تے ایک اجر دین دے حکم وچ اجتہاد کرن دا۔ اے انہاں اجتہاد کیتا، انہاں دی ایک سوچ دی اے مطلب فرق لگ گیا، اور انہاں چوں 40 بندے تقریباً تلے لے آئے۔ دا جڑے ہیں انہاں دا اجتہاد درست آ، وہ آدین بس جو بھی مرضی ہے سنجو حضور آکھیا بے تلے آمنا نہیں، لہذا فتح یا شکست اساں ادوں ویکھنا ہی نہیں، اساں حضور دے حکم نو ویکھنا ہے۔ بس او تھوڑا جہا سوچ وچ فرق بنیا، ایک دا اجتہاد درست ہو گیا ایک طبقے دا، باقی جڑی اکثریت آئی انہاں دے اجتہاد وچ خطا ہو گئی، انہاں دے کولوں لغزش ہو گئی، بہرحال او تلے آئے، او درہ خالی ہو گیا، او جڑا لشکر نسیا ویندا ہے تے انہاں ویکھیا گزردیاں کہ اے پہاڑی تا خالی ہو گئی، ایتھے تے کھلارے ہویا 50 بندہ حضور پاک تے او تا گئے تلے لے مال غنیمت واسطے۔ خالد بن ولید ہجے تک مسلمان نہ ہوئے، انہاں آکھیا اے موقع ہے، وہ سارے لگے ہوئے مال سمیٹن، لہذا تسی اتھوں این پلٹاؤ واپس، اتھوں این واپس چڑھ دیاں، پہاڑی تو چڑھ دیاں وقت میدان چاہ جاؤ۔ او جو انہاں سمجھیا کہ اتھوں این نکل گئے، پہاڑ دی اوٹ چو گئے، او اوٹ چو ہوئے تھے اگوں او جگہ ہو چکی ہے خالی جتھے 50 بندہ کھلوتا، لہذا 40 انہاں چو تلے لے آئے، انہاں خالی جگہ ویکھی، انہاں 8 دانوں تا انہاں کٹ چھوڑیا، او دا شہید ہو گئے، تے اتھوں وط چڑھ کے تے او سارا لشکر پلٹ آیا اس اسلام دے لشکر دے اتے، تے وط او ایک عجیب جہا معاملہ بن گیا، فتح جڑی ہے وہ شکست بظاہر تبدیل ہوندی ہوئی نظر آئی۔ اللہ اکبر کبیرہ، پھر بہت سارے مسلمان شہید ہو چکے، یعنی ہتھیار رکھ چھوڑے جی بندہ مطمئن ہو رہتا ہے، وہ مطمئن ہوئے کھلوتے ہیں، وقت او پلٹ کے جو دوبارہ حملہ ہویا، وقت مسلمان سنبھل نہ سکے تے تقریباً 70 صحابہ شہید ہو گئے۔ اس موقع تے بس ایک کھلبلی جی مچیے، بڑا ایک عجیب جہا سسٹم بڑے ہیں، تے حضور صحابہ نو پتہ کیا دیں اِلَيَّ عِبَادَ اللَّهِ، او اللہ دے بندے کدھر ادھر ادھر پھر دیو، میرے وال آؤ، میرے وال آؤ، میرے وال آؤ،
بلا رہے ہیں اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم. پھر انہاں کافروں بھی موقع ملیا, انہاں حضور دے اوتے حملہ کیتا. وت ویکھ صحابہ دیاں قربانیاں, اساں خواہشاں دی قربانیاں نہ دیندے, انہاں جان دیاں قربانیاں دے چھوڑیاں. حضور دے کو کھلو گئے 7 جوان انصار دے, ایک آوے انہاں دے تیر آندے وہ اپنے ہتھاں تے جھلے, اپنے سینے تے جھلے, حتیٰ کہ وہ شہید ہو کے ڈہ گیا. دوسرا اگوں آ گیا, وہ شہید ہو گیا. تیسرا اگوں آ گیا, وہ شہید ہو گیا. چوتھا اگوں حضور واسطے ڈھال بنے اگوں کھلوتے ہیں بے ساڈی جان جاندی ہے تے چلی جاوے, لیکن آمنہ دے لال نو ذرہ برابر بھی تکلیف نہ پہنچے. انہاں 7 قربانیاں دے چھوڑیاں, حتیٰ کہ ایک تہائی انہاں دے وچوں حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی عنہ جڑے ڈٹھن تے زخمی ہوئے. حضور فرمایا میرے قریب کرو, میرے قریب کرو. او قریب کیتا گیا تے او آندے ہی قریب ہوندے ہی زیاد بن سکن نے اپنے ہوٹھ رکھ چھوڑے اللہ دے نبی دے قدم تے, اللہ دے نبی دے قدماں تے اپنے ہوٹھ چ رکھے سے. تے بزبان حال ایو آدا ہے, نکل جائے دم تیرے قدموں کے اندر, نکل جائے دم تیرے قدموں کے اندر, یہی دل کی حسرت یہی آرزو ہے. میرے دل دی یہ حسرت ہے کہ آج میں اپنے محبوب دوتے قربان ہو گئیاں, اتھائیں اپنا چہرہ حضور دے قدمہ تے رکھیا ہے تے روح پرواز کر دے, اور انہاں تا جانا دے چھوڑیاں. اللہ اللہ. حضرت سعد بن ابی وقاص, حضرت ابو طلحہ, یہ دو میں حضور دے گو کھلو گئے ڈھال بن کے. حتیٰ کہ سعد بن ابی وقاص تا عجیب کام کیتا ہے, انہوں نے چہرہ حضور وال چا کیتا ہے, اپنی کنڈ جیڑی ہے وہ دشمنہ در چا کیتی ہے کہ اپنے محبوب نو ہنج سنبھال لے وچ تے پچھوں کنڈ جیڑی ہے چھل نہیں ہو گئی ہے. لیکن وقت بھی اللہ دے نبی دے دفاع تو پیچھا ہٹے نہیں. اج لوگ صحابہ دے بارے گلاں کرن تو انہاں دی اپنی مرضی تے اپنی سوچ تے اپنی زبان تے اپنی فکر, اللہ اکبر کبیرہ. ورنہ صحابہ دیاں قربانیاں پڑھ کے اے اندازہ ہوندا ہے اے ایسے عجیب لوگ ہیں, نہ پہلے آسمان انہاں جہاں کوئی ویکھیا تے نہ قیامت تک انہاں جہاں کوئی پیدا ہو سکتا. بہرحال گزارش دا مقصد اے ہا کہ تھوڑا جہا دین والے پاسے اسی راغب ہوئیے. صحابہ دیاں قربانیاں میں تنوں مکمل تو نہ سنا سکیا, میرا گلا کچھ کافی دنوں دا خراب ہے. بہرحال جو کچھ میں عرض کیتا اللہ تعالیٰ تو دعا ہے اللہ تعالیٰ سانو اس اوپر عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.